صلی علی نبینا صلی علی محمد صلی علی کریمنا صلی علی محمد مبارک مومنوں مہینوں بھلو رمضان آیو وری اج خلق دے اللہ جو احسان آیو مبارک مومنوں مہینوں بھلو رمضان آیو وری اج خلق دے اللہ جو احسان آیو کھلیا دروازہ جنت جا وسن تھامی ہے رحمت جا کھلیا دروازہ جنت جا وسن تھامی ہے رحمت جا وہی پیا بحر برکت جا امن ایمان آیو وہی پیا بحر برکت جا امن ایمان آیو وری اج خلق دے اللہ جو احسان آیو خدا جے خوف میں گھارے رکھو روزہ سبھی سارے خدا جے خوف میں گھارے رکھو روزہ سبھی سارے پڑھو قرآن سکھ دھارے ایہو فرمان آیو پڑھو قرآن سکھ دھارے ایہو فرمان آیو وری اج خلق دے اللہ جو احسان آیو پڑھو تراویح جماعت سان مٹھا دل جی صداقت سان پڑھو تراویح جماعت سان مٹھا دل جی صداقت سان انہیں مہینے میں عظمت سان لہی قرآن آیو انہیں مہینے میں عظمت سان لہی قرآن آیو وری اج خلق دے اللہ جو احسان آیو اٹھی تو لہر لیلائے روئی رب پاک ریجھائے
اٹھی تو لہر لیلائے روئی رب پاک رجھائے صدا سبحان سارا ہے دلی درمان آیو صدا سبحان سارا ہے دلی درمان آیو وری اج خلق دے اللہ جو احسان آیو مبارک مومنو مہینو بھلو رمضان آیو وری اج خلق دے اللہ جو احسان آیو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ پیارا مسلمان بھائرو، جلدی جلدی اٹھو، روزے رکھن جی تیاری کریو۔ پیارا مسلمان بھائرو، جلدی جلدی اٹھو، روزے رکھن جی تیاری کریو۔ پیارا مسلمان بھائرو، جلدی جلدی اٹھو، روزے رکھن جی تیاری کریو۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ۔